لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب مل کر پڑھیں، الصلاة والسلام يا سارے محبت نال اس نیت دے اتے پڑھو کہ تہاڈا ایہہ سلام عقیدت شہدائے کربلا دی بارگاہ چ پیش کیتا جاوے، اور کل حشر والے دن جدوں اسی سامنے کھلوویے تے عزت نال دس سکیے، مولا تہاڈے تے سلام پڑھدے آ۔ تے تسی میری واسطے نہ وی بولے، میں بول لینا ہے اور میں تہانوں بلا وی لینا ہے، تسی بول وی پونا ہے۔ کیونکہ جیہڑے شریف النفس ہوندے نیں، انہاں دے دل دے اندر نبی دی وی محبت ہوندی ہے، نبی دی آل دی وی محبت ہوندی ہے۔ اور امام زین العابدین علیہ السلام رضی اللہ، جو وی آکھو، سارے سب چیزاں دے اہل نیں۔ آپ فرماندے نیں، کسے بندے نے آپ کولوں پچھیا کہ اے میرے پاک حسین دے سجادہ نشین، اے فقیہ مدینہ، محدث مدینہ، تہاڈے نزدیک کی پہچان ہے انہاں لوکاں دی جنہاں نوں اللہ تعالیٰ جنت عطا فرمائے گا اور جیہڑے محمد مصطفیٰ دی سدھی لین تے ہون گے؟ جیہڑا بندہ گل نہ سمجھے، اس بندے نال تسی جو مرضی وی کردے رہو، اوندا فائدہ کوئی نہیں۔ تے جیہڑا بندہ گل سمجھے، او بندہ ساریاں سمجھ جاندا ہے۔ میں تہاڈے سامنے بیٹھا، میں جاہل کوئی نہیں، الحمدللہ۔ نہ میتھوں اونج دی تقریر ہوندی ہے جیویں دی تسی سندے ہو۔ شعراں توں بعد میں بیان کراں تے او ویسے فٹ نہیں ہوندا، لیکن میں کوشش کراں گا جیہڑا انہاں کولوں سکھیا ہے تہانوں سنائیے، میرے سنیاں نوں پتہ لگے بھئی اللہ دا قرآن کتھے بولدا پیا ہے تے پاک نبی دا فرمان کتھے بولدا پیا ہے۔ ٹھیک ہے؟ تے فٹ میں کر لینا، توں نہ وی آکھے تے آکھو سبحان اللہ۔ سنیاں فٹ نہیں ہونا تے فیر فٹ کس نے ہونا ہے؟ امام زین العابدین کولوں پچھیا مرید نے کہ مولا، او لوگ جنہاں تے رب وی راضی ہووے گا، رب دا محبوب وی راضی ہووے گا، اور جدوں حشر والا دن ہووے گا، انہاں دے سر تے عزت دی پگ رکھ کے اللہ جنت عطا فرمائے گا، او لوگ کون ہون گے؟ تو آپ فرماندے نیں، كان شعارهم يكثرون الصلاة على النبي۔ انہاں دی اک پہچان ایہہ وی ہووے گی، او سب توں ودھ کے محمد مصطفیٰ تے درود پڑھدے ہون گے۔ تے ہن وی تسی مٹھا پڑھنا ہے تے تسی اپنی مرضی نال مٹھا پڑھو، میں اچا پڑھ لینا، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا عالم ما كان وما يكون، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم، منزه عن شريك في محاسنه، فجوهر الحسن فيه غير منقسم. كلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو رشفا من الديم، فاق النبيين في خلق وفي خلق، ولم يدانوه في علم ولا كرم. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ اللہ جل جلالہ و عم نوالہ و اتم برہانہ و عز اسمہ و جل ذکرہ و اعظم شانہ دی حمد و ثنا توں بعد، حضور سرور کائنات، مفخر موجودات، زینت بزم کائنات، حامی بے کساں، سید سروراں، نیر تاباں، تتمہ دوراں، شہنشاہ زہرہ جمالاں، رازدار ما اوحیٰ، ماہ خوباں، ماہ آمنہ، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گوہربار دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے توں بعد دعا ہے، اللہ کریم سچ بولن دی توفیق عطا فرمائے۔ اور اللہ کریم مینوں قرآن و سنت دا صحیح معنی مفہوم تہاڈے تک ابلاغ کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ کریم میرے دوستاں، بھائیاں، بزرگاں نوں سن کے اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اور اللہ کریم جنہاں دوستاں نے اس دا اہتمام کیتا، بالخصوص پورے پنڈ والے اور اوہ چند دوست جنہاں نے زیادہ کاوش کیتی، کوشش کیتی، اپنا ٹائم دتا ہے، اللہ کریم انہاں دا اک اک لمحہ اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اور انشاءاللہ، انشاءاللہ جنہاں نے اپنا ٹائم حضور دے دین واسطے وقف کیتا ہے، کل حشر والے دن اللہ تعالیٰ عزتاں عطا فرمائے گا۔ اور انشاءاللہ حضور وی خوش ہون گے، حضور دی اولاد وی خوش ہووے گی، اللہ دا نبی وی خوش ہون گے، اللہ دے نبی دے غلام وی خوش ہون گے۔ تسی بڑے بختاں والے ہو، بڑے نصیباں والے ہو۔ میرے جملے نوٹ کرنے نیں، تسی بختاں والے ہو، بھاویں چولاں واسطے آئے ہو۔ تسی جملہ نہیں سمجھیا، گل تاں سمجھی دی ہے نا، اگوں جواب تاں دئی دا۔ تسی فیر وی بختاں والے ہو، بھاویں چولاں واسطے آئے ہو۔ وجہ اک ہے، تسی محمد مصطفیٰ دے پتراں دی محفل دے وچ آئے ہو۔ تے ایہہ اوہ گھر ہے کہ جس گھر وچ کوئی آخری ٹائم وی آ جاوے نا، سمجھ کسے کسے نوں آؤنی ہے، ساریاں نوں کونی آؤنی۔ ہن ساریاں گلاں کھولیے تے مڑ تقریر ڈھیر لمبی ہو جاندی۔ ایہہ اوہ گھر ہے کہ جس گھر دے اندر کربلا دے وچ کھلو کے یزیدی فوج چ ہور ادھر آوے نا، سائیں اوتھے بیٹھے نوں جنت عطا فرما چھڈدے۔ تسی انہاں دی پاک محفل چ آئے ہو، اپنا گھر چھڈ کے آئے ہو، موبائل چھڈ کے آئے ہو، پیکج چھڈ کے آئے ہو، بڑی بڑی اپنی قیمتی مصروفیات چھڈ کے ایتھے آ کے بیٹھے ہو، انشاءاللہ زہرا دا بیٹا تہانوں اوتھے اجر عطا فرمائے گا۔ میں تہاڈے نال گل کیتی، مینوں پئے آہندے جی ڈاڈھی وی نہ کریا۔ میں کہیا میں تاں اگے وی کوئی ڈاڈھی کردا، پتہ نہیں بندیاں نوں لگدی کیوں ڈاڈھی ہے۔ ایہہ گلاں کدے تسی انہاں نوں آکھو نا جیہڑے ڈاڈھیاں کردے نیں، مڑ سانوں جواب تے دینا پوندا ہے۔ ہن اک بندہ آکھے بھئی فلانا انج کردا، تاں اسی دسنا بھئی انج نہ کردا، انج کردا، یا توں جیہڑی گل کرنا جھوٹ بولنا ہے۔ تے جیہڑا مڑ صحیح گل دسی، اوہ کوڑ تے لگدی۔ تے میں کدی نہیں کسے نوں سفارش کیتی بھئی مینوں سدیا کر، یا مینوں ضرور بلا، یا مینوں ضرور ہی سد۔ نہ کدی گھر بلا کے کھانے کھوائے نیں بھئی ایہہ مینوں دوبارہ سدے۔ کوئی ایسا مسئلہ نہیں۔ میرا اک ہی مشن ہے، میں یا رب دا قرآن پیش کراں گا یا مصطفیٰ دا فرمان پیش کراں گا۔ اور میں امت نوں توڑاں گا نہیں، امت نوں نبی دی آل نال وی جوڑاں گا، امت نوں نبی دی اصحاب نال وی جوڑاں گا۔ اوہ فتنہ پھیلاندا ہے جیہڑا نبی دی امت کولوں دور کردا ہے۔ اوہ فتنہ پھیلاندا ہے جیہڑا بندیاں نوں نبی دے صحابہ کولوں دور کردا ہے۔ اور اوہدی ماں نوں لکھاں سلام نیں جیہڑا تقریر کرے تے نبی دی آل دا پیار ونڈے، محمد مصطفیٰ دے صحابہ دا پیار ونڈے۔ اسی اگے کتنا کو ٹائم دین نوں دینے آں سارے رل کے؟ انتہائی قلیل ٹائم ہوندا ہے۔ تے اوہ ٹائم ہی جے اسی گالاں ہی سننیاں نیں، اوہ ٹائم we اسی جے نفرت ہی سننی ہے، فیر افسوس نہیں ساڈے اتے؟ میرے بھائی، آؤ میں تہانوں دساں سنی نبی دی آل نوں کیویں مندا ہے۔ جس دا نام سنی ہے نا، ایہہ سنی نبی دی آل نوں مندا کیویں؟ گل تسی پہلے وی سنی ہے، لیکن جس رنگ چ میں دساں گا، سمجھ جس بندے نوں آئی نا، اس بندے نے اوتھے ہی مل پا چھڈنا ہے۔ بریلی دا تاجدار امام احمد رضا خان فاضل بریلوی، ہندوستان دا سب توں وڈا عالم دین، ہندوستان دا سنیاں دا سب توں وڈا عالم دین اور اکثر پیراں دا پیر، جس دا نام ہے احمد رضا خان فاضل بریلوی۔ امی دا نام ہے حسینی بیگم۔ امی دا کی نام ہے؟ حسینی بیگم۔ اداکاراں دے ناں تے نہیں سی۔ اماں اداکاراں دے ناں تے نہ رکھے تے مڑ چھوہر وی اداکار ہوندے نیں۔ تے اماں حسین دی بیگم ہووے، پتر احمد رضا ورگے ہوندے نیں۔ تے مڑ چبھدا تے ہے کہ پتر چنگی ماں دا سی، گل چنگی کردا سی، دو نمبری نہیں سی کردا۔ حسینی بیگم۔ اور دوجے پاسے آپ دے باپ دا نام مولانا علی نقی خان، علی رضا خان، انہاں دے ابے دا نام علی نقی خان۔ انہاں دے گھر پیدا ہوئے نیں امام احمد رضا۔ جدوں ماں باپ نے محبت ونڈی، سنیاں دے مولوی سکھی، ماں باپ محبت تے سنیاں دے مولوی سکھی۔ کیویں سکھی؟ ذرا نوٹ کرنا اے۔ اپنی سکھی، سکھی۔ اک دن جاندے پئے کسے جگہ تے بیان کرن۔ اس دور چ گڈیاں نہیں سی ہوندیاں، اس دور چ ہوندیاں سی پالکیاں۔ جس طرح ڈولیاں نہیں، پنڈاں چ پرانے دور چ ڈولیاں اٹھیندے سی، اس طرح ایہہ پالکی وی ایہنوں کہندے سن۔ اوہ مزدوراں آؤنا، انہاں وچ بہانا عالم دین نوں یا کسے امیر بندے جانا ہووے، اوہناں اٹھا لینا تے فیر اوہ اس دے پگھار لیندے سی، جس نوں تسی کرایہ یا رینٹ کہندے او۔ اوہ جنہاں دی محفل سی، اوہناں بھیجیا کہ جناب تسی ساڈے کول آ کے بیان کرو تے ایہہ پالکی دے اُتے بہہ کے تشریف لے آؤ۔ آپ جدوں پالکی دے وچ بیٹھے نا، تسی گل سنی اے، پر جیہڑے میں جملے دینے نیں تسی نہیں سنے ہون گے، ہن ذرا نوٹ کر لو۔ جدوں پالکی چ بیٹھے نا، تھوڑی چلی اے تے آپ فرماندے نیں، پالکی تھلے رکھ دے۔ پالکی کتنی چلی اے؟ تھوڑی ساری چلی اے۔ تسی ڈھیر سارے بندے سفر کردے او، رکشہ ڈرائیور سید کو نہیں ہوندے؟ کنڈکٹر سید کو نہیں ہوندے؟ تسی کی آہندے او بھئی شاہ جی نہ کم کرو؟ تسی آہندے او ٹھیک اے، مزدوری ایہہ کرن گا۔ لیکن فرق آؤندا اے جس ویلے تربیت چینج ہوئی ہوئی ہووے۔ آپ فرماندے نیں، پالکی تھلے رکھو۔ جدوں نا پالکی تھلے رکھی نا، احمد رضا فرماندے نیں، تہاڈے چ سید کون اے؟ تہاڈے چ سید کون اے؟ اوہ اگوں کوئی نہ بولے۔ فیر آپ نے جدوں دوبارہ ریکویسٹ کیتی نا کہ تہاڈے چ سید کون اے، وچوں اک بندہ بولیا، اس آکھیا، اے احمد رضا خان، فاضل بریلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، احمد رضا، بندیاں کولوں کم کروائی دا اے، ذاتاں نہیں پچھی دیاں۔ مزدور کولوں مزدوری کروائی دی، ذات نہیں پچھی دی۔ تسی کم کرواؤ۔ اوہناں کہیا، تہانوں تہاڈے نانے دا واسطہ اے، مینوں دسو تہاڈے چ شاہ کون اے؟ تہاڈے چ کون اے؟ شاہ کون اے؟ اس فیر دسیا، جی میں شاہ ہاں۔ اوہناں کہیا، تسی میرا کوئی حال چھڈیا؟ پنجابی لیول which تہاڈے مطابق گل کر رہیا۔ اوہناں کہیا، مینوں کسے کھاتے دا چھڈیا جے؟ میں تہاڈیاں کندھیاں تے سوار ہو کے جاندا پیا سی تے کل حضور دے سامنے جا کے کیویں کھڑا ہوواں گا؟ اوہناں کہیا، میں مزدور ہاں، مزدوری کرنا حلال اے۔ اوہناں کہیا، بھاویں حلال اے، تہاڈیاں کندھیاں تے میں بہواں، میری محبت ایہہ گوارا ہی نہیں کردی۔ حسینی بیگم نے میری ایسی تربیت نہیں کیتی کہ سید تھلے بہوے تے میں اُتے بہواں۔ سرکار، ہن تسی باہنا اے تے میں چانا اے، میں تہاڈے تے راضی تاں ہونا اے۔ تسی میری عزت کردے او کہ میں تہاڈے نانے دے دین دا نوکر ہاں اور دین دی خدمت کر رہیا۔ جے مینوں راضی کرنا جے نا، تسی پالکی چ بہوو تے ہن میں چاہنا اے۔ اوہناں نے ترلے کر کے منوایا۔ ایہہ جملہ سننا اے، ترلے کر کے، ترلے کر کے منوایا۔ تسی شاہ صاحب نوں جاندے او، وڈے شاعر۔ ہن کوئی اوہ آکھے بھئی جی، تسی پالکی چاؤ تے میں وچ بہنا، تہاڈے چوں کسے بہنا اے؟ تسی آکھنا، نہیں شاہ جی۔ اوہناں منا لیا، اوہناں آکھیا، شاہ جی، تسی وچ بہنا اے، میں تہاڈی پالکی چینی اے۔ اوہناں کہیا، تسی ایڈے وڈے عالم او، انج کیوں کردے او؟ اوہناں کہیا، جڈے وی وڈے عالم ہو نا، تسی انج نہ کرو۔ اوہناں کہیا، نہیں، تسی باہنا نہیں تے میں تہاڈے تے راضی کیوں نہیں ہونا۔ اوہناں کہیا، ٹھیک اے، میں باہنا۔ جدوں اوہناں بہایا نا، ہن اوہناں نے چایا اے۔ تسی ایہہ گل نہیں سنی ہونی کہ چایا کنے سی۔ بہارِ شریعت کتاب دا ناں سنیا؟ انسائیکلوپیڈیا فقہ دا۔ اک پاسے جس نے ڈنڈا چکیا اے نا، مولانا امجد علی اعظمی، بہارِ شریعت دا مصنف، اس نے پھدیایا اے۔ بہارِ شریعت دا ناں سنیا نا، جیہڑے مذہبی بندے نا، تھوڑے تھوڑے مذہبی ٹچ رکھدے، بہارِ شریعت سنیاں دی اک بہت بڑی کتاب اے، بہارِ شریعت، کہ شریعت دی بہار، اوہ جس بندے نے لکھی، مولانا امجد علی اعظمی صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے اوہ اک موڈھا چایا اے، دوجے پاسے مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلوی نے چایا اے۔ تریجا پاوا آپ دے بیٹے حجۃ الاسلام مولانا حامد رضا خان، جس نوں فقیہ اعظم ہندوستان آکھیا جاندا اے، اس نے چایا اے۔ تے چوتھا پاوا مولانا حشمت علی خان، جس دی سندھ دے اندر جا کے پچھیں گا، تینوں پتہ چلے گا کتنا بڑا عالم دین اے۔ اتنے وڈے عالم دین ہندوستان دے پالکی ایتھے چائی اے، اُتے مزدور سید بیٹھا اے۔ ہتھ بنھ کے پچھ تے سہی، ایڈے وڈے عالم ہو کے اک غریب شاہ دی پالکی کیوں چائی اے؟ دسن گے، علم بھاویں بڑا وڈا ہووے تے مرتبہ بڑے بھاویں وڈا ہووے، جیہڑا سیداں دا ادب نہ کرے، اوہ ردیا جاندا اے۔ تے جیہڑا بندہ بڑا وڈا عالم ہووے، بھاویں سید غریب ہووے، اوہدا حیا کے اللہ قیامت تک عزت عطا فرما چھڈدا اے۔ ایہہ نکی گل نہیں اے۔ امجد علی اعظمی ہندوستان دے ٹاپ they عالم نیں۔ آپ دی کتاب ہر مدرسے چ پڑھائی جاندی، ہر مولوی نے رکھی اے، مسئلہ اوہدے چوں ویکھ کے دسدے۔ تسی عیداں تے مولویاں دے کول جایا جے، اوہناں بہارِ شریعت کڈھی ہوندی، بہارِ شریعت چوں مسئلہ دسدے نیں۔ اک اس مولوی چایا اے، دوجے پاسے احمد رضا خان دے پتر چایا اے، اک پاسے احمد رضا نے چایا اے۔ ہندوستان دا غریب خاندان نہیں ہے، ہندوستان دا امیر خاندان، ہندوستان دا عالم دین سر تے دستاراں بنھ کے اک مزدور سید نوں ایتھے چا کے ایہہ دسدے پئے نیں، بے ادب گستاخ فرقوں کو سنا دو اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان آل بیت۔ ایہہ جملہ اوتھے لکھیا گیا سی۔ جدوں چائی سی نا، اک پاسے احمد رضا نے چائی، اک پاسے آپ دے ٹاپ دے شاگرداں نے چکی، تیسرے پاسے، چوتھے پاسے آپ دے پتر نے چکی، تے پچھے اعلیٰ حضرت دا بھائی تکدا پیا سی۔ اوتھے کھلو کے نا فرمایا سی، بے ادب گستاخ فرقوں کو سنا دو اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان آل بیت۔ ایہہ سنیاں the level ہوندا اے۔ ہن مسئلہ کی اے؟ تہانوں دھوکا دتا جاندا اے۔ ایہہ میری گل سمجھیا جے، تے ایہہ جیہڑی میں گل کر رہیا ہاں، علمی گل ہے، ایندے چ کوئی تقریر والی یا خطابت والی گل نہیں۔ تہانوں دا لایا جاندا اے۔ کی لایا جاندا اے؟ دا۔ دا کیویں لایا جاندا اے؟ تسی سیانے بندے ہو، سبزی لین جاندے ہو نا؟ صحیح دسیا جے، سبزی لین جاندے ہو؟ صحیح دسنا اے، دکاندار تہاڈے ویہندیاں دے وچ باہی وچ پیندا کہ کوئی نہ؟ ہیں؟ اوہ ایڈے تیز ہوندے نیں، اوہ تازی دے وچ لا لیندے باہی۔ تے جس ویلے اوہ پیندے نیں نا، ہن ایدھر میرے ول ویہندے رہیا جے، اوہ انج کردے نا، شاپر وچ پا لئیے جی؟ ٹھیک اے۔ اوہ انج کردے نا، کڈھ دین واسطے، اوہناں ایتھے ٹنگیا ہوندا اے 2 نمبر والا، اوہ رکھ کے، اوتھے ہی رکھ کے تہانوں اوہ پھدا جان، تسی چپ کر کے لے کے گھر ٹر جاؤ۔ ایہہ ویڈیو موجود نیں نیٹ تے۔ مثلاً ایہہ ٹیبل اے نا سبزی دی، تے تسی آکھنا جی ایہہ ساڈا اے، اوہناں پھدنا، اچھا جی میں اوہ کڈھ دئی دی اے، انج اوہناں کڈھ دینی نا، اوہناں ایتھے ٹنگ کے دوجا ایتھے جیہڑا ٹنگیا ہونا اے، اوہ چا کے تہانوں پھدا چھڈنا۔ موجود نیں ویڈیو۔ انج کر کے اوہ تہانوں 2 نمبر دے چھڈدے۔ ایویں جیہڑا باہلا چاہندے نیں، تہانوں 2 نمبر عقیدہ دیندے نیں۔ تے میں ہتھ پیا بنھنا سنیاں، اپنے گھر بہہ کے آپ اللہ دا قرآن وی پڑھیا کر تے پاک نبی دا فرمان وی پڑھیا کر۔ تے جیہڑے کتاباں لے کے تہاڈے گھر ٹر جاندے نیں، آہ نوں لکھیا آ، اوہدے سامنے میں نہ کیتا کرو، میں دساں گا بھئی تیرے گھر کیہڑا کیہڑا لکھیا اے۔ توں اپنیاں ساریاں من، اسی نہ منیے تے ذمہ دار ہاں، پیڑ وچ آ کے گل کر لے۔ تہانوں دا لیندے نیں اور تسی اگوں، تسی ہوندے جو سادے جو، تسی دا تاں کچھ سننا ہوندا اے۔ یار گل تاں میرے سامنے اس نے حدیث رکھ چھڈی اے۔ حدیث ایڈی سوکھی پڑھنی اے؟ 8 سال پڑھیے تاں حدیث دی کتاب نوں ہتھ لین دیندے نیں استاد۔ کتنے سال؟ 8 سال پڑھیے تے تاں بخاری ہتھ وچ پھدیندے نیں کہ ہن اینوں پڑھ۔ تے جیہڑا پاٹھی لئی ودا ہووے، اس مڑ چنگی سوہنی پڑھ لئی۔ اک انج پڑھی آئی۔ اک پاٹھی ایویں کتاب لودا کہ لے مولویاں دی کیہڑی لوڑ اے؟ بندہ آپے پڑھ لیندا اے۔ ایویں مولویاں وقت گھتیا اے، جنے اسی سمجھانا اے، اسی سمجھانا اے۔ اس ایویں کتاب لئی تے اس نا اتوں پڑھیا۔ اس آکھیا، اللہ ویکھ لے، مولوی مسئلہ ای اج تک نہیں دسیا تے حدیث وچ تاں انج لکھیا اے۔ اوہ لگا گیا، مولوی جس ویلے ویہندا پیا، مولوی ویہندا پیا، اوہ اوویں بہہ کے پیشاب کرن لگ پیا چھوٹا۔ مولوی نوں وکھا کے، بھئی میں مولوی نوں دسنا بھئی تینوں مسئلے کوئی نہیں آندے، مینوں آندے نیں۔ ہن مولوی صاحب تکدے پئے تے اوہ بندہ بہہ گیا، اس نے پیشاب چھوٹا کیتا، اٹھیا، اٹھ کے تے منہ سدھا کر کے کعبے ول تے اس نفل نہیں دتے۔ کی نہیں دتے؟ نفل۔ مولوی صاحب ظاہر پریشان ہونا سی بھئی یار ایہہ کی کردا پیا، توں وضو کیوں نہیں کیتا؟ کم از کم وضو تے کر لے تاں نفل پڑھیں۔ مولوی دی مڑ اگے مولوی ہوندا اے، اوہ نیڑے آ گیا۔ اوہ آکھیا، کملیا کی کیتا ای؟ آ ہن پیشاب کیتا ای، توں پھد کے نماز پڑھ لئی، توں تاں وضو ای کوئی نہیں کیتا۔ اوہ آکھیا، مولوی رہو۔ مٹھا ہو، مولوی رہو۔ توں پڑھدا تے ہے کوئی نہ، میں آپ پڑھنا، بخاری میرے گھر پئی ہوئی اے۔ اس آکھیا، ہویا کی آ؟ اس آکھیا، مینوں بخار ہویا اے علم دا۔ علم دا کی ہویا اے؟ بخار ہویا اے، میں پڑھ بیٹھا۔ اس آکھیا، کی پڑھے؟ اس آکھیا، حضور فرمایا اے، من استجمر فلیوتر، کہ جیہڑا استنجا کرے اوہ نماز پڑھے۔ جیہڑا استنجا پڑھے اوہ کی کرے؟ حضور فرمایا، حدیث وچ لکھیا، من استجمر فلیوتر، جیہڑا استنجا کرے اوہ نماز پڑھے۔ اس آکھیا، تیرا بخار میں لاہواں، اورے آ۔ اوہ لے گیا، اس آکھیا، مینوں ہن کڈھ کے وکھا۔ جدوں اس وکھائی نا، اس آکھیا، اتے باب کیہڑا اے؟ چیپٹر ہوندا اے نا، اج میں کتاباں پڑھدے ہو، معدنیات، جنگلات، چیپٹر ہوندا اے نا۔ اس آکھیا، چیپٹر کیہڑا اے؟ اس آکھیا، چیپٹر استنجے دا اے۔ چیپٹر کیندا اے؟ اوہ ہن چیپٹر the باب کڈھ۔ جدوں باب کڈھیا، باب سی بھئی جدوں پیشاب کریے، پتھر کتنے استعمال کرنے۔ جدوں کی کریے؟ پتھر نال فیر پکیندے ہو نا تسی، پنجابی چ وی آہندے۔ کتنے پتھر استعمال کردے ہو؟ ترائے۔ حضور نے ایہہ فرمایا سی بھئی جیہڑا بندہ استنجا کرے، ترے پتھراں نال پاک کرے۔ لیکن اوہ لفظ کیونکہ اوہنوں سمجھ نہیں آئے۔ اس آکھیا، حضور آکھیا جیہڑا استنجا کرے نفل پڑھے۔ انہاں آکھیا، کملیا، فلیوتر دا مطلب ایہہ نہیں ہے کہ اوہ وتر پڑھے، ایندا مطلب ہے کہ تن دی عدد دے اندر، طاق نہیں کرے۔ اک ہوندا ہے جفت، اک ہوندا ہے طاق۔ جفت ہوندا ہے، دو ہوندا ہے جفت، طاق ہوندا ہے تن یا چھ۔ حضور فرماندے پئے نیں، جیہڑا بندہ وی استنجا کرے، اوہ جفت وٹے استعمال نہ کرے، بلکہ طاق وٹے استعمال کرے، تن استعمال کرے۔ انہاں کہیا، جھلیا، جس ویلے آپ پڑھیے مڑ راہ پٹھا ہو جاندا ہے، تے کوئی استاد پڑھاوے تے راہ سدھا ہو جاندا ہے۔ تہاڈے سامنے حدیث پیش کر دیں۔ میں تہانوں فضائل وی سنانا، پہلے کجھ گلاں سن لو کہ کونے سننی؟ تسی نہ وی سنو، میں سنانی آ کہ وچ کجھ سمجھدار بندے ہون گے جیہڑے سمجھن گے کہ یار گل دا پتہ ہی اج لگا ہے۔ کتاب ہے اصول کافی، ساڈی سنیاں دی بخاری ہے، پتریراں دی اصول کافی ہے۔ میں ناں نہیں لیندا، اوہدے نے وی بڑا لیندے نیں شاید۔ ساڈی کیہڑی ہے؟ ہن اس وچ کوئی غلط ہے کہ جو میں کتاب دا ناں لے رہیا؟ ساڈی بخاری ہے، انہاں دی اصول کافی ہے۔ اصول کافی دے اندر تقریباً 14,000 حدیثاں نیں۔ کتنیاں؟ سمجھدار بندے میری گل سنیا جے بھائی، پلیز میری گل سمجھیا جے۔ ایہہ گل کر کے میں تہانوں چینج کر دینا سسٹم۔ کتنیاں نیں؟ 14,000۔ کسے عالم کولوں جا کے پچھ لو انہاں دے۔ ایہہ آ جیہڑے نا، دوجیاں کولوں نہیں پچھنا، گوائیاں کولوں۔ کسے عالم کولوں پچھنا ہے بھئی مولوی صاحب، ایندے وچ صحیح کتنیاں نیں؟ تے میرے موبائل وچ اجے ریکارڈنگ ہے انہاں دے ٹاپ دے عالم دیناں دی، کیونکہ میں گل کردا رہنا، انہاں کول پچھدا رہنا، اوہ میرے کول پچھ لیندے نیں۔ جیہڑے ڈسکس مسائل دے اُتے کری دی، ہائی لیول دے بندے ہوندے نیں، ایہہ عام بندیاں نوں کوئی نہیں پتہ ہوندا، ایہہ تے ایویں بدتمیز اور جھگڑالو ہوندے نیں۔ جیہڑے عالم ہوندے نیں، اوہ ہور رنگ دے بندے ہوندے نیں۔ میں انہاں کول پچھیا کہ جناب، تہاڈی جیہڑی اصول کافی ہے، اس وچ صحیح کتنیاں روایتاں نیں؟ اس نے کہیا، جی 14,000 ہین، لیکن صحیح 4000 نیں۔ کتنیاں نیں؟ ہین کتنیاں ٹوٹل؟ صحیح کتنیاں نیں؟ ہن کوئی بندہ تہانوں اٹھ کے، جدوں تسی پڑھنی ہے نا آپ، تے تسی آکھنا جی تہاڈی کتاب وچ آہ لکھیا ہے، اس دن پتہ کی آکھنا ہے؟ روایت نہیں صحیح، ایہہ روایت۔ تے تسی کیویں آہندے ہو بھئی جو بخاری چ مینوں وکھا دتا ہی نہیں؟ جھلیا، جیویں تیری کتاب وچ توں فیصلہ کرنا ہے، ساڈی کتاب وچ اسی فیصلہ کرنا ہے۔ سمجھ آ رہی؟ ہر کتاب وچ غلط چیزاں آ جاندیاں نیں۔ غلط مطلب ایہہ نہیں کہ اوہ غلط ہوندیاں نیں۔ مثلاً پرانا دور ہوندا سی، حدیث دے مختلف عالم ہوندے آ، جیویں تہاڈے علاقے چ مولوی نہیں؟ مولوی ہین، اک کہ ڈھیر سارے؟ ہر پنڈ دا مولوی نہیں؟ ساریاں دا اکو عقیدہ ہے؟ منے منے ہے۔ ایویں روایتاں ٹردیاں آئیاں۔ جیہڑے کتاباں لکھدے آئے نا، اوہ لکھ چھڈدے آئے۔ قاری مشتاق صاحب انج آکھیا، تہاڈا ناں مشتاق صاحب ہے؟ کہ قاری مشتاق صاحب جی تقریر چ انج بیان کیتا ہے، دوجے آکھنا شاہ انج کیتا ہے، تیجے آکھنا قاری اسد منیر صاحب انج کیتا ہے، چوتھے آکھنا ہے بھئی احمد علی جیہڑا محدث ہے، اس انج کیتا ہے۔ فلانے آکھنا جی فلانے واجد محدث انج آکھیا ہے۔ ایہہ ساریاں گلاں کتاباں چ آ جاندیاں۔ ہن جدوں اسی کتاباں پڑھنے آں نا، اک علم ہے اسماء الرجال۔ کی اوندا ناں ہے؟ اسماء الرجال۔ اور ایندے اُتے شیعاں نے وی کتاباں لکھیاں نیں پوریاں اسماء الرجال دیاں۔ شیعاں دیاں پوریاں کتاباں نیں اسماء الرجال تے، جس توں انکار کردے نیں کہ راوی غلط ہے، اسی اس نوں نہیں مندے، ساڈا شیعہ نہیں ہے۔ ایندیاں ویسے روایتاں ساڈی کتاب وچ آ گئیاں، لیکن ایہہ ساڈے عقیدے دا پکا بندہ نہیں۔ ایویں سنیاں دی کتاباں دے اندر جیہڑے عقیدے دے پیڈے بندے نہیں، گلاں لکھیاں گئیاں نیں، لیکن انہاں روایتاں توں عقیدہ نہیں بنایا جا سکدا۔ سمجھ آ گئی؟ جس گل توں عقیدہ بنانا ہے، اس حدیث دی پہلی شرط ہے حدیث صحیح ہووے، اوندے سارے راوی صحیح ہون۔ حدیث وی صحیح ہووے۔ اور حدیث صحیح کیویں ہوندی ہے؟ دھن جیہڑا مولوی ٹل لا لوے نا، ابو بکر نے انج کیتا ہے، عمر نے انج کیتا ہے، توں اکو گل کرنی ہے، صحیح حدیث نال، اک صحیح سند نال اک حدیث وکھا، میں تیری گل من لواں۔ سند نال وکھانی، ایویں نہیں گل اسی من لینی۔ تہاڈی کتاب وچ لکھیا ہے۔ اوہ کتاب کیں لکھی ہے؟ اوہ جی فلانے پنڈ دے مولوی لکھی ہے۔ میں کہیا بہہ جا پراں۔ اسی مولوی دی گل تے کدی عقیدہ نہیں بنیندے۔ اسی عقیدہ بناواں گے یا رب دے محبوب دے قرآن تے بناواں گے تے یا محبوب دے فرمان تے بناواں گے۔ سمجھ آئی؟ سمجھ آندی پئی ہے کوئی نہ؟ اصول کافی چ لکھیا، حضور دیاں چار بیٹیاں نیں، اوہ آہندے نیں روایت نہیں صحیح۔ میں زبانی یاد ہے، راوی وی یاد نیں۔ اصول کافی چیپٹر میرے پاک نبی دی وفات دا جدوں شروع ہوندا ہے نا، حضور دا، جس طرح تسی کتاباں کھولدے ہو نا، پہلا ہوندا ہے حمد، اگلی کی ہوندی ہے؟ نعت، اگے ہوندا ہے اخلاق حسنہ، یا انج کر کے اگے فیر چیپٹر چلدے نیں۔ جیہڑا اصول کافی the chapter ہے نا، توحید توں بعد، اوہ ہے رسالت دا۔ اوہدے جیہڑی پہلی حدیث پاک ہے، اوہدے چ لکھیا کہ اللہ نے حضور نوں چار بیٹیاں دتیاں سی۔ توں پیش کریں گا نا، پتہ کی کہن گے؟ ایہدے راوی نہیں صحیح، ایہدے راوی۔ تے میں کہیا جیہڑیاں توں پیش کرنا ہے، اوہدے راوی سارے پہلے چیک کیتے نیں؟ جیہڑی انج انج کر کے وکھینا ہے بھئی بخاری چ لکھیا، اوہدے راوی چیک کیتے نیں؟ جنہاں چیک کیتے مڑ تاں میں پھس جانا ہے۔ تے میں کہیا اسی چیک کرن واسطے بیٹھے ہوئے ہاں۔ اسی سنیاں نوں چیک کر کے دساں گے میرے نبی دا فرمان کیہڑا ہے تے وچ کنجراں رلایا یا کیہڑا ہے۔ جیہڑا سدھا نبی تک جائے گا اور صحیح جائے گا، سنی اپنا دل وی قربان کرے گا، سنی اوتھے اپنی جان وی قربان کرے گا۔ اک بڑا مشہور اعتراض کیتا جاندا ہے جی، انہاں نے دروازہ گرایا۔ میں لڑائی واسطے نہیں کر رہیا، میں اپنے سنی بچیاں نوں سمجھا رہیا تاکہ تہاڈا ذہن مطمئن ہووے، تہانوں ڈاؤٹ نہ ہووے کہ یار سنی تے ہاں، لیکن مڑ ایہہ گل تے ہے نا۔ میں ایتھے بہہ کے پیا آہنا، اک صحیح سند نال وکھا دین، میں من لواں۔ اک صحیح سند نال وکھا دین۔ امت نوں تسی ڈرامے بازی تے لا چھڑیا ہے۔ اور بچیاں دا کی گناہ ہے؟ اوہ تاں سن کے اہل بیت دی محبت توں پھڑکدے۔ انہاں بچیاں دا کوئی گناہ نہیں، اگر ایہہ پھڑکدے نیں تے پیار توں پھڑکدے نیں۔ لیکن مسئلہ ہے کہ اسی پھڑکان واسطے دکان کیہڑی تے گھلیا سی؟ ایہہ غلطی ہے، دکان دا انتخاب صحیح کر دے، فیر پھڑکے گا، سرکار وی خوش ہون گے، سرکار دی آل وی خوش ہوئے گی۔ غلط راہ تے نہ پھڑکدا رہوے، اور جیویں آہندے نیں پھوکے فیر ماردا رہوے، وچ ہی کوئی اوقات تے ٹھاں ٹھاں کردا رہوے۔ پہلے کارتوس فٹ کر لے، سدھا کر، پہلے چیک کر، پہلے پڑھ، کسے عالم دے قدماں چ بہو، فیر تینوں پتہ لگے رب دا قرآن کی آہندا ہے، مصطفیٰ دا فرمان کی آہندا ہے۔ آ تینوں میں پوری گل دساں۔ اس گل نوں سب توں پہلے جس بندے نے لکھیا ہے، اس دا نام ہے علامہ طبری۔ علامہ، بولو، اور کتاب دا نام ہے تاریخ طبری۔ سنیاں دی تے انہاں دی کٹھی کتاباں نیں، ایہہ پرانیاں کتاباں نیں۔ اوہدے چ اک جملہ لکھیا ہے، اوہ کی ہے؟ ہن گل کتنی ہے، گل کتنی ہے؟ تسی جیہڑے بھائیاں نے میری ایہہ گل سمجھ لئی نا، تسی مینوں ہتھ اٹھا کے دسنا ہے، بولیا جے بھاویں نہ۔ میں ایتھے بیٹھا ہاں، میں دعا کرنا، اللہ سوہنیا، جے مینوں جنت عطا فرمائے، جیہڑا بندہ میری گل نوں سمجھے، اس نوں وی جنت عطا فرمائے۔ کہ میں نبی دے صحابہ دا دفاع کردا پیا اور نبی دی آل دا دفاع کردا پیا۔ عقلی گلاں ڈھیر ساریاں نیں، عقلی گلاں، اور اسی عقلی گلاں تے پھسا وی لوی دا جیہڑے گلاں کردے نیں، لیکن میں تہانوں حقیقت دس رہیا تاکہ تہانوں کوئی بندہ ڈاؤٹ تے گمراہ نہ کرے۔ اوہ غلط کردا ہے مولوی جیہڑا گلاں لکیندا ہے۔ مولوی دا حق بندا ہے کھول کے دسے تے صحیح دسے، تے جے نیس پتہ تے مڑ اوہ چپ ہی رہوے، جے گند گھولنا تے مڑ چپ ہی رہوے، تے پہلے ساری تحقیق کرے تے مڑ دسے سنیا، ایتھے تینوں داء لگدا پیا تے ایتھے تیرا عقیدہ پیڈا ہوندا پیا ہے۔ اسلام، حضور توں بعد ابو بکر صدیق خلیفہ بن گئے۔ کچھ لوگ اسلام دے دشمن وی سن، سازشی عناصر، جیہڑے سازش کرنا چاہندے آ۔ مثلاً مینوں آ کے بھڑکین، شاہ جی وڈے شاہ جی تقریر بڑی سوہنی کردے نیں، تہانوں کوئی نہیں سددے۔ تے جے میں ہوندا نا چگل تے میں آکھنا یار زیادتی کردے۔ تے ہن میں سیانا تے میں نا بھئی اوہ میتھوں چنگی کر لیندے۔ سمجھ آندی پئی ہے نا؟ ایہہ اس عناصر جیہڑے اسلام دی سلطنت دے خلاف سازش کرنا چاہندے آہے، اوہ جا کے مولا علی کول بہندے آہے اور انہاں نوں آہندے آ، تہاڈا حق بندا آیا، انج آیا، اودے نہیں جانا، لڑیے نہ، انج نہ کریے، انج نہ کریے، انج نہ کریے۔ جدوں انہاں نے ساریاں گلاں کیتیاں نا، تے حضرت عمر فاروق نوں پتہ لگا۔ ایہہ اصل گل اے جیہڑی میں تہانوں دسدا پیاں۔ ایہدے چ تیلا وادھا گھاٹا نہیں، اگوں جتنے وادھے نیں نا، اوہ مولویاں اپنائے ہوئے۔ آ جیہڑے تہانوں وادھے سنیندے نیں نا، انج ہو گیا، باقی نہ سنو، باوے سنن، تہاڈی ماں نال انج کر دتا۔ میں کہیا تینوں موت ہووے، ساڈی ماں نال انج کر ہی کوئی نہ سکدا، ساڈا ابا زندہ اے۔ تہاڈے گھر کوئی آوے کھاں، میں ویکھاں گا توں کیویں چپ کر کے بہنا۔ کوئی آوے اور آ کے تیری بیگم نوں مار جائے، توں چپ کر کے گھر بیٹھی رہنا۔ ساڈے گھر کوئی جا کے وکھاوے۔ حضرت علی دا گھر اے تے 14 صدیاں بعد دا گھر اے۔ ساڈے گھر ساڈا رشتہ دار کوئی نہیں جاندا۔ تے جیہڑا گھر غیرت دے مڈھ حضرت علی دا گھر اے، اوس دے گھر علی دے ہوندیاں کوئی جا سکے، ایہہ تیری غیرت گوارا کردی اے، ایہہ تیری محبت اے؟ اوئے جھلیا تے کملیا، تینوں پتہ ہی کوئی نہیں لگا۔ گھر دور اے، علی دے ہوندیاں گھر ول ویکھ وی کوئی نہ سکدا۔ میں کہیا چپ کر جا، انج دیاں گلاں نہ کیتا کر۔ اگوں افسوس اے جیہڑے سندے پئے نیں بہہ کے۔ کوئی میری ماں نال گل کرے کھاں، مینوں کرنٹ لگنی اے، کوئی نہیں لگنی؟ اگر کوئی تیری ماں نال گل کرے، تینوں کرنٹ کوئی نہیں لگنی؟ تیری بیوی نال کوئی گل کرے، تینوں کرنٹ کوئی نہیں لگنی؟ تے مڑ بیوی چودھری دی ہووے یا بیوی پیر دی ہووے تے کوئی بندہ گل کر چھڑے، اوتھے تسی کٹ جاندے ہو۔ ساڈے پیر دے گھر دے بارے گل نہ کریں۔ اوئے جھلیا، جیہڑی غازی عباس دی امی اے، جو حسین تے حسن دی امی اے، جو علی دی بیوی اے، اوہدے بارے کوئی بک بک کرے، علی چپ رہیا ہووے گا؟ ایہہ گلاں چھڈ دے، علی دا گھر وی پاک اے تے علی وی پاک اے۔ سمجھ آئی اے گل دی؟ میں انہیاں عقلی گلاں ڈھیر ساریاں کر سکنا، لیکن میں نہیں کرنی۔ میں تہانوں سمجھانا اے اصل گل۔ حضرت عمر نوں پتہ چلیا نا، آپ گھر گئے، دروازہ کھٹکھٹایا اور آپ نے فرمایا کہ جیہڑے تہاڈے گھر بندے جمع ہوندے نیں نا، ایہہ تہاڈے نال پیار توں نہیں جمع ہوندے، ایہہ تہاڈے پیار توں جمع نہیں ہوندے، ایہہ اسلام دی دشمنی واسطے تہاڈے گھر جمع ہوندے نیں۔ ایہناں تہاڈے گھر نوں سازش واسطے استعمال کردے نیں۔ ایہناں نوں اپنے گھروں باہر کڈھ دیو، ایہہ تہاڈے گھر نہ آون کرن، اگر آئے تاں اسی اس گھر نوں جلاواں گے۔ اور اوہ گھر نہیں سی، گھر دے نال کوئی کمرہ سی الگ، جتھے جمع ہوندے نا، اسی اس جگہ نوں جلا دینا اے، تاکہ ایتھے بہہ کے اسلام دے خلاف سازش نہ ہووے۔ اس توں اگے اک گل وی نہیں اے۔ انہاں کہیا سی کہ جیویں آہ ڈیرا اے، اس ڈیرے چ اگر اسلام دے خلاف بہہ کے پلاننگ ہووے، تسی اوتھے کھلو کے کی آکھنا اے؟ بھئی آہ کم چھڈ، نہیں تے اسی تہاڈے ڈیرے نال انج کر چھڈنا۔ ایتھے بہہ کے ساڈے مسلماناں دے خلاف سازش ہوندی اے۔ انہاں کہیا سی کہ جیہڑا تہاڈی بیٹھک چ آندے نیں نا، اور تہانوں آہندے نیں کہ اسی تہاڈے نال آں، اصل وچ اوہ تہاڈے بابا دے دین دے خلاف جانا چاہندے نیں۔ تے اسی چاہندے آں کہ تہاڈا گھر اس کم واسطے استعمال نہ ہووے۔ الفاظ میں انہاں دی کتاباں چ وکھا سکنا۔ زہرا پاک نے فرمایا سی، اج توں بعد انہاں بندیاں نوں ساڈے گھر نہ آویا جے، ساڈے گھر نہ آویا جے۔ اس توں اگاں نہ کوئی گل اے۔ اگوں سارے چیچی دے کاں بنے ہوئے۔ ایہہ اصل اے۔ ہن اگاں گل سنو طارق قاری صاحب، اس حدیث نوں روایت کرن والا زیاد بن کلیب، جملہ لکھ لو اور کسے کولوں پچھیا جے، جیہڑا انہاں دے مسلک دا بندہ ہووے، کہ زیاد بن کلیب تہاڈے بارے، تہاڈی روایت حدیث کرے، اوہدی منو گے؟ کی نام اے؟ زیاد بن، اوئے سنو اے، ڈھولے آلیو۔ کی نام اے؟ زیاد بن کلیب، زیاد پتر کلیب دا۔ اس نے اس حدیث نوں بیان کیتا اے۔ انہاں کولوں جا کے پچھ لے بھئی اگر تہاڈی کسے روایت دے اندر ایہہ بندہ آ جاوے، روایت منو گے؟ جیویں حضرت ابو ہریرہ حدیث دے راوی نیں نا، ایویں زیاد بن کلیب وی حدیث دے راوی نیں۔ انہاں دی کتاباں دا، انہاں دی کتاباں دا، انہاں دی روایت ایتھے آئی ہوئی اے۔ مولوی ساری لکھ چھڑی اے کتاب وچ۔ لیکن جدوں اسی مڑ پرکھی دا اے، اسی دسی دا اے بھئی ایہہ سپر دے نیں تے باسمتی دے نیں تے آئیری دے نیں۔ تے کسے شہر والے نوں دا لے لے جے، پنڈ والے تے دا نہیں لگدا، انہوں پتہ ہوندا اے بھئی آئیری دا ای، آ سپر ای تے آ انڈیا ای تے آ فین ای۔ دانا دانا کر دیندے نیں کوئی نہ۔ تسی کسے وپاری کولوں مٹھ مکس کر کے لے جاوے، اوہ تہانوں منے کر دیوے گا بھئی آہ پنج سپر دے نیں۔ آہ کرسی۔ ایویں جیہڑے حدیث دے عالم ہوندے نیں، اوہ مڑے مڑے کر کے تہانوں دس چھڈدے نیں، تے میں تہانوں دسدا پیاں اس حدیث دا راوی زیاد بن کلیب۔ جا کے انہاں کول پچھ بھئی زیاد بن کلیب تہاڈی حدیث روایت کرے، اوہنوں لیسو؟ آہندے نیں، اسی نہیں لواں گے۔ کیوں؟ ایہہ بندہ جھوٹا ہے۔ ریکارڈنگ ہوندی پئی ہے۔ اوہ کہن گے جی ایہہ بندہ کون ہے؟ ساڈے مطابق جھوٹا ہے، ایہدی گل اسی نہیں مندے۔ تے میں کہیا ایدے کیوں منی؟ ایدے کیوں منی آ؟ ایدے ساڈا مطلب پورا ہوندا ہے۔ میں کہیا جناب، اگے سپاہی کھلوتے ہوئے جیہڑے تہانوں دسن گے بھئی سوہنیا، ایدے جھوٹ نہ بولیں، ایدے چلنی تے یا رب دا قرآن چلا تے یا پاک نبی دا سوہنا فرمان چلا۔ اور ایہدے اتے انہاں دے مذہب دا بہت بڑا عالم دین، محدث نیں انہاں دے، انہاں نے لکھیا اس روایت دی سند دے اتے، انہاں کہیا خبر غیر موثق، ایہہ ایسی روایت ہے جیہدے اتے اعتبار نہیں کیتا جا سکدا۔ جس نوں انہاں دا بہت بڑا عالم لکھے کہ ایہہ حدیث قبول نہیں ہے، ایہہ جھوٹی تے من گھڑت ہے، اس حدیث نوں بنیاد بنا کے امت جیہڑا تفرقہ پاوے، سنیا گل سمجھ آیا کر، ایہہ نبی دی آل توں وی دور کردا ہے تے نبی دے یاراں توں وی دور کردا ہے۔ جتھے سنی بولے گا، آل دے وی نیڑے کرے گا، نبی دے اصحاب دے وی نیڑے کرے گا۔ ایویں ہر گل دی میں چھانٹی کر سکدا، ہر گل دی میں کر کے تیار رکھی ہوئی ہاں۔ انشاءاللہ میں اپنے کول رکھی ہن، میرے کول پورا بایو ڈیٹا، میں ہر شے چیک کیتی ہوئی ہے۔ تے میں کل فیر وی آؤنا ہے، پرسوں وی آؤنا ہے۔ جیندا دل کرے جے سوال کرنا ہووے، اڈوں لکھ کے تے رکھ دیوے، میں مٹھا جیہا جواب وی دیساں۔ ٹھیک ہے، تے میں جیہڑیاں گلاں دسیاں نا، میں پڑھیاں ہوئیاں تے نشانیاں لائیاں ہوئیاں، کتاباں وی پتریراں دیاں دے اتے۔ ایہہ وی لائی ہے کہ پتریراں دا مولوی آہندا ہے بھئی حدیث دا راوی نہیں صحیح۔ جدوں تیرا مولوی پیا آہندا ہے کہ راوی نہیں صحیح، او سانوں نہ وکھایا کر۔ سنیاں نوں پتہ ہے کتھے بولنا ہے تے کیویں بولنا ہے۔ سنی نبی کول سنیا ہے، میرے یار وی چنگے نیں تے میرے گھر والے وی چنگے۔ باقی کل تے تسی مینوں کدوں آکھو نا بھئی جنہاں دا دل کرے سمجھن تے، تسی کدوں اوتھے آ جاؤ ساڈے کول، تے میں تہانوں ساریاں کھول دیساں۔ تے کتاباں وی انہاں دیاں۔ اور سنی نوں پتہ چلے اللہ دا قرآن کی آہندا ہے تے میرے پاک نبی دا سوہنا فرمان کی آہندا ہے۔ اک ہور جملہ بول دے، میرے نال جو کر لیندے نیں، تہاڈے نال تاں ہن پتہ نہیں کی کی کردے ہونے۔ مینوں وی میسج کردے، صحابہ کیوں نہیں گئے؟ صحابہ کیوں نہیں گئے؟ صحابہ جنگ تے حسین نال کیوں نہ گئے؟ میں کہیا، اک وکھا دے، حسین آکھیا ہووے آ اور اوہ نہ آیا ہووے، اسی اوہنوں چھڈ دیاں۔ اک وکھا دیو، حسین فرمایا ہووے آؤ، ایہہ جنگ تے جانا ہے، تے انہاں آکھیا، سوہنیا، اسی کونوں جانا، اسی چھڈاں گے اوہنوں۔ تے جے حسین نے دسی ہی نہیں۔ حسین اللہ دی رضا واسطے، اپنے دین دا جھنڈا اچا کرن واسطے چپ کر کے اوتھوں نکل گئے۔ تے مڑ وی جیہڑے نال گئے نیں نا، میرے موبائل چ اجے وی ڈیٹا، جیندا دل کرے مینوں بعد چ مل کے لے لوے۔ میرے واٹس ایپ تے میسج کرے، میں بھیج دیاں گا۔ اجے وی میرے واٹس ایپ تے آئے، میں ناں لکھ کے رکھے نیں۔ جتنے کربلا دے وچ شہید ہوئے نیں، ڈھونڈ کر لے، ادھے یا صحابی ہون گے یا صحابہ دی اولاد ہون گے۔ فیر جملے، ویڈیو ریکارڈ ہو رہی ہے، جتنے کربلا دے وچ شہید ہوئے نیں، تقریباً ادھے، تقریباً ادھے یا صحابہ دے رشتہ دار نیں، یا صحابہ دی اولاد ہے، تے یا آپ صحابی نیں۔ ادھی اہل بیت شہید ہوئی ہے۔ جھلیا، اساں خط لکھ کے سد کے چھڈیا کوئی نہ آ، بلکہ نال گئے آں تے قیامت تک نال رہنا ہے۔ اور دساں گے بے وفا ہور ہوندے نیں، وفادار ہور ہوندے نیں۔ سمجھ آئی؟ اور اک بڑا سوہنا سوال، حضرت علی دے نوکر نیں جیہڑے بڑے مشہور نیں، جنہاں نوں حضرت علی دے پیار توں پھانسی دتی گئی سی، کھجوراں دا کم کردے آ۔ کی نام ہے؟ میثم تمار۔ کیا نام ہے؟ میثم۔ کربلا گئے؟ نہیں گئے۔ میں ذمہ داری نال وکھاواں گا، نشانی لائی ہوئی۔ لا فتویٰ۔ توں سنیاں دا ناں لینا بھئی ایہہ پاٹھی نیں۔ صحیح دس رہیا تہانوں، تاں لیندے نیں تہانوں ایہہ پاٹھی سمجھ کے بھئی ایہناں نوں کی پتہ ہے۔ جیہڑی شے دل دے انہاں برگر بنا کے کھا جانا ہے۔ لیکن اسی دساں گے وچ مرچاں نہیں تے وچ ٹماٹر دو نمبر ہی۔ ذرا کھول کے چیک کر، وچوں بدبو آندی پئی اے۔ میثم تمار نہیں گئے۔ کمبر مولا علی دے غلام ہن؟ کمبر دا نام سنیا؟ میثم تمار دا، تسی ویکھو، کمبر ویکھو، آپ دی اولاداں ویکھو۔ کمبر زندہ نیں، نہیں گئے۔ حضرت علی دیاں 13 بہناں نیں۔ کتاباں جیہڑا آؤندا اے، امام حسین دیاں تقریباً اتنے الفاظ ملدے نیں کہ اتنیاں بہناں نیں، انہاں دی اولاد کربلا وچ نہیں، بلکہ اوہ تاں تہانوں ناں نہیں نا آؤندے ہون گے۔ اک حضرت علی دی کزن اے، حضرت علی دی کزن اے، حضرت علی دی بہن اے، حضور دی کزن اے، حضرت ام ہانی۔ حضرت ام ہانی حضرت علی دی بہن اے۔ آپ کربلا وچ گئیاں؟ آپ دا بیٹا اے جعدہ بن ہبیرہ، جعدہ بن ہبیرہ، جس نوں حضرت علی نے اپنی حکومت دے وچ گورنر بنایا سی اک صوبے دا، اوہ کربلا آئے نیں؟ میں تہانوں دساں، وہابی تہانوں برے کیوں لگدے نیں؟ اوہ گلاں کو صحیح دسدے نیں بھئی اگاں تینوں میں وی دیواں کوئی حساب کتاب۔ مڑ تسی آہندے او جی ایہہ گستاخ نیں، تسی نہ کیتا کرو تاں اگلا وی نہ کرے۔ جیہڑا تہانوں صحیح دسے، تہانوں فیر اوہ بندہ برا لگدا اے۔ میرے بھائی، انہاں گلاں نوں چھڈ دے۔ ایہہ سارے کوڑ نیں، ایہہ سارا دھوکھا تے فریب اے، ساری گیم اے۔ جیویں عمران خان ہور بیان دیندا اے، تے مریم نواز ہور بیان دیندی اے۔ انہاں دی سنو تاں آہندے نیں ایہہ لٹ گئے، انہاں دی سنو تاں آہندے نیں ایہہ لٹ گئے۔ تے سانوں پتہ اے سانوں دوویں لٹ گئے۔ آہ گھی خریددے نیں، اس ویلے تسی آہندے او سانوں لٹیا اے، بھاویں تحریک انصاف آئی اے، سانوں لے گئی۔ سمجھ آئی اے؟ سانوں تاں مشرف وی چنگا آیا، سستے دا کیتی رکھیا سی۔ مشرف سستا رکھیا، انہاں دوواں مہنگا کیتا اے۔ تے انج آہندے نیں مشرف نہیں سی، میں کہیا ساڈی واسطے جو ہی صحیح سی، انج تسی بھاویں سوہنے ہو۔ آؤ تہانوں میں دساں نبی کس لیول تے سانوں سمجھا گئے۔ نجاشی، نجاشی بادشاہ حبشہ دا۔ ہون والا ہونا اے۔ جناب، 10 منٹ رہ گئے، لیکن میں کوئی نہیں، میں نہیں تھکدا۔ تسی آکھو سبحان اللہ۔ میں انج دیاں کرنیاں نیں، جے تہاڈا نہ دل ہویا تے کل نہ ہوساں، مینوں کوئی مسئلہ نہیں، میں انج دیاں ہی دسنیاں نیں۔ میں سنیاں دیاں چھوہراں نوں سمجھانا اے بھئی تہانوں داء کون لیندا اے اور تہانوں صحیح کیہڑا دسدا اے۔ تے ڈھولے میں وی پڑھ لینا، تہانوں ہنے سنا دینا۔ اے پکھے دا منہ تھوڑا سارا سائیڈ تے کرے۔ اے فین تھوڑے سارے نا تھلے دی کر دیو۔ اے تھلے دی، ٹھیک اے۔ آکھو سبحان اللہ۔ نجاشی بادشاہ سی حبشہ دا، جس ویلے مسلمان ہجرت کر کے گئے سی نا، تے اس نے رکھے سن۔ ایہہ وی ہن پوری اک روایت اے۔ مسلمان ہجرت کر کے اوتھے گئے، جدوں اوتھے اپڑے تے مگروں کافر وی اپڑ گئے۔ تسی ایہہ گل سمجھ گئے نا؟ میں لکھ دینا، محمد رسول اللہ، تہانوں کوئی بندہ ہلا ہی نہیں سکے گا، جے تسی ایہہ گل سمجھ گئے۔ ایہہ گل میری سمجھنی اے، تسی اگے سنی وی نہیں ہووے گی۔ اگر سنی اے تے اس لیول نہیں جس لیول چ میں تہانوں جس رنگ چ دسنی۔ حضور دے صحابی گئے نیں۔ حضور دے، سنیا ذرا بولیا، حضور دے کی نیں؟ گھلے حضور نے، گھلے۔ ہن ذرا جملے سمجھنے، میں جیہڑے بولدا پیا انہاں دے لفظاں دا مطلب سمجھنا اے۔ حضور گھلے نیں کہ اوتھے جاؤ۔ صحابی اوتھے گئے نیں، مگروں مکے دے کافر وی ٹر گئے۔ انہاں آکھیا، ایتھوں صحابہ نوں کڈھو۔ چولاں والی قوم۔ مڑ جملہ سمجھ، جس لے تیرے سمجھ آئی، میں کہا تاں بول۔ مکے دے مسلمان، حضور گھلے، نال حضور دی بیٹی حضرت ام رقیہ اور اوہ وی نال نیں۔ حضرت عثمان دی زوجہ محترمہ، حضرت عثمان دے نال ہجرت کر کے اوتھے گئیاں۔ جدوں اوتھے گئیاں نا، صحابی ہن اوتھے رہ پئے، صحابی وسن لگ پئے، شریکاں نوں کوڑ لگی۔ تہانوں سمجھ کو نہیں آندی پئی؟ انہاں آکھیا بھئی ایہہ کیوں وسدے پئے، جا کے اجاڑیے۔ اوتھے ٹر کے انہاں آکھیا، انہاں نوں ایتھوں کڈھ۔ اس آکھیا، کیوں کڈھاں؟ اس آکھیا، بندے نہیں سہی۔ کوئی سمجھ آندی پئی اے کوئی نہ؟ ایہہ بندے نہیں سہی، انہاں نوں ایتھوں کڈھو۔ انہاں آکھیا، وجہ؟ انہاں آکھیا، نہیں، عقیدہ نہیں نیں سہی۔ انہاں آکھیا، تے پیڑے چ آؤ، اپنے دوویں گھر عقیدے پیش کرو۔ عقیدے جدوں پیش ہوئے نا، اوہ پچھدا رہیا، تہاڈے چوں جتدا کون اے؟ انہاں آکھیا، کدی اسی جتنے آں، کدی اوہ جت جاندے۔ انہاں آکھیا، محمد آہندے کی نیں؟ اس آکھیا، جی اوہ آہندا اک رب نوں منیا کرو، دوجیاں نہ منیا کرو۔ رب نوں منیا کرو، دوجیاں نوں، بتاں نوں نہ منیا کرو۔ جدوں ساریاں سندے رہے نا، اس عیسائی آکھیا بئی ساڈے نبی عیسیٰ دے بارے کی خیال اے؟ انہاں دا ساڈے نبی عیسیٰ دے بارے کی خیال اے؟ تے اوتھے میرے نبی دے صحابہ نے قرآن دی آیت پڑھی کہ ساڈا عیسیٰ دے بارے اچھا عقیدہ اے۔ جدوں انہاں پڑھیا نا، تے انہاں کہیا، کافراں، تسی نکل جاؤ، اسی صحابہ نوں کوئی نہیں کہندے۔ اجے اگلی گل تسی کوئی نہیں سنی۔ تسی ایتھوں نکل جاؤ، اسی انہاں نوں ایتھوں کوئی نہیں کڈھنا۔ گل مک گئی۔ کدی ٹائم بنیا، اس شہر دے بندے حضور دے مدینے آئے۔ کیہڑے شہر دے؟ جنہاں صحابہ نوں کڈھیا، جنہاں صحابہ نوں نایا کڈھیا اپنے پنڈوں تے پنڈ رکھیا سی، اوہ بندے حضور دے پنڈ آ گئے۔ تے جدوں حضور نوں پتہ لگا نا، آپ نے مسیت دے اندر سب توں مہنگا ٹینٹ لوایا۔ ترکی ٹینٹ، ایہہ لفظ نیں۔ کیہڑے ٹینٹ؟ ترکی ٹینٹ، یعنی تسی انج کہہ لو کہ سب توں مہنگے قناتاں لوائیاں اور قناتاں لا کے انہاں نے وچ رکھیا تے آپ کھانا بنا کے پیش کیتا اے۔ سوہنیا، ایہہ امیر نیں تاں کھانا پیش کردے پئے۔ ایہہ چودھری نیں، کوئی ایم پی اے یا ایم این اے، ایہدی کوئی بڑی وزارت اے جنہوں کھانا پیش کردے پئے او؟ فرمایا، نہیں، میں کھانا تاں پیش کیتا، انہاں میرے صحابہ دا حیا کیتا سی۔ میں کھانا تاں پیش کردا پیاں، انہاں نے میرے صحابہ دا کی کیتا سی؟ حیا کیتا سی۔ حضور صحابہ دے عاشق نوں مسیتے وی بہان، حضور صحابہ دے عاشق نوں کھانا وی کھوان، حضور صحابہ دے عاشق نوں پروٹوکول وی دین، اور سانوں پروٹوکول دے کے دسیا اے، جیہڑا میرے یاراں دا ادب کرے گا، محمد مصطفیٰ دے نال بیٹھا ہویا ہووے گا۔ دوجے پاسے آ جاؤ، میرے نبی دی آل۔ میں قرآن دی آیت پڑھی، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ وقت چل رہیا سی، حضور دے گھر اللہ تعالیٰ نے اولاد وی دتی سی۔ حضور اسلامی مملکت دے کماں دے اندر مشغول ہوندے آہے۔ ایہہ ہن اس آیت دا پس منظر اے کہ آیت کیویں آئی سی۔ حضور مشغول ہوندے سن کماں دے اندر تے تجارت نہیں سی کر سکدے۔ صحابہ مڑ سوچیا بئی یار، ساڈا مرشد بزی رہندا اے تے اسی کجھ خدمت کر دیویے۔ کجھ اسی دے آویے کریے پیسے۔ میں انج دیاں گلاں وی ہوندیاں نیں، میں جان کے تہانوں لوڈیاں سنیندا رہندا بئی ایہہ سنی خوش رہن تے مسئلہ کوئی نہیں، تے گلاں سانوں ساریاں ہوندیاں نیں۔ پیش کریے۔ انہاں کہیا بئی اوہ تاں گل صحیح اے تے حضور نوں دینے کیویں؟ اوہ جے کوئی ناراض ہو گئے بئی تسی مینوں پیسے دیندے پئے او، اسی کی کریے؟ انہاں کہیا، حضور دے چاچا حضرت عباس نوں آکھو۔ انہاں کہیا، تسی اکٹھے کرو تے انہاں نوں آہنے۔ انہاں پیسے اکٹھے کیتے، حضرت عباس نوں دتے تے انہاں کہیا، جی ایہہ ساڈی طرفوں حضور نوں پیش کرو۔ جدوں حضور کول صحابہ ایہہ سارا مال تے حضور دے چاچے سفارش لے کے وی گئے نا کہ لے لو، حضور نے اکھاں بند کیتیاں تے اللہ نے جبریل گھلیا اے۔ جبریل گھلیا اور جبریل آکھیا کہ مولا، انہاں نوں آکھو مال کول رکھن، تہاڈے کولوں اک ہور شے منگنی۔ مال اپنا کول رکھو، اک اور چیز منگنی اے۔ سوہنیا، کیہڑی؟ اللہ فرمایا، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ میں جیہڑی تہانوں دین دی تبلیغ کردا پیاں، میں تہاڈے کولوں پیسہ نہیں منگدا پیا، تہانوں اعلان پیا کراں، میری اولاد نال مگروں پیار کردیاں رہنا اے۔ میری اولاد نال کی کردا رہنا اے؟ پیار کردیاں رہنا اے۔ سرکاراں پیار سکھایا اے تے سوہنیاں پیار کیتا اے۔ اور بڑا مینوں دکھ لگدا اے انہاں بندیاں تے، جدوں میں فیس بک تے تے یوٹیوب تے گوگل تے تقریراں سندا رہنا انہاں دیاں، بئی ایہہ کی کی بونگیاں ماردے نیں۔ جس طرح اوہ ناں لیندے نا پاک عورتاں دا، تہاڈی محبت پتہ نہیں کیویں اوتھے چپ کر کے پئی رہندی اے۔ علی دی دھی دا ناں لینا ہووے تے دل وی پاک ہونا چاہیدا، زبان وی پاک ہونی چاہیدی اے۔ میں منبر دے اُتے بیٹھا، میں جھوٹ بولنا رب کلمہ نہ نصیب کرے، مینوں غصہ لگدا اے جس ویلے اس گھر دی عورتاں دا ناں کوئی ہور بندہ لوے۔ بی بی صاحبہ آکھیا کرو، حضرت علی دیاں زوجہ محترمہ آکھیا کرو۔ تہاڈی زبان اس قابل ہے کہ علی دی دھی یا بیٹی دا ناں یا بیوی دا ناں لو؟ جیہڑے بھنگ تے چرس پی کے بہندے نیں تے مڑ ایہہ گلاں کردے نیں۔ آ ویکھ، آخری گل، احمد رضا کولوں پچھ کہ انہاں دا ناں کیویں لویدا اے، انہاں دا ناں کیویں لینا اے۔ آپ دے پتر نیں حامد رضا خان، آپ بیٹھے نیں۔ کسے مولوی گل کیتی، انہاں کہیا بھئی انج تے، انہاں کہیا ساڈا احمد رضا دا خاندان جیہڑا اے نا، اوہ نبی دی آل نال بڑا پیار کردا اے۔ اس آکھیا مڑ میں لے چل کے ذرا، میں وی ایہہ گل پچھنا، میں ویہنا بھئی اوہ مڑ کس درجے تے پیار کردا اے۔ اوہ لے گیا۔ جدوں بیٹھے نا، مفتی صاحب وی بیٹھے نیں۔ ہن ظاہر اے اوتھے بیٹھے نیں پاک جگہ تے، کتاباں کڈھ، حدیث دا علم پڑھا رہے نیں۔ جدوں گیا نا، تو اس آکھیا جی میں نبی دیاں دھیاں دے ناں پچھنے۔ اوندا ذہن شرارت والا سی۔ ایہہ مسئلہ وی آکھیو تے اگوں حل کر دیواں گے، کوئی مشکل نہیں ہے۔ جیہڑی اوہ ترتیب دیندے نیں، اوندا وی بڑا علاج ہے سوہنا جی۔ ہاں جی، اوہ ترتیباں بڑیاں تھاواں تے فٹ ہونیاں تے مڑ ساریاں ترتیباں سدھیاں ہو جانیاں۔ اوہ سانوں وی آؤندیاں نیں بجھارتاں پینیاں۔ آکھو سبحان اللہ۔ ظفر، ہن ذرا ٹھیک کریں تھوڑا سارا۔ انہاں کہیا جی نبی پاک دیاں بیٹیاں دا ذرا ناں تے دسو۔ انہاں کہیا بیٹھو، میں آندا پیا۔ مدرسے چوں نکلے، اپنے گھر ٹر گئے۔ تھوڑی دیر بعد آئے نیں تے داڑھی وی گلی اے تے زلفاں وی گلیاں، کپڑے نویں پائے نیں، خوشبو لائی اے۔ انہاں کہیا تے کدھر گئے سو؟ انہاں کہیا نبی دیاں دھیاں دے ناں لینے نیں، میں تے غسل کرن گیا سی۔ تہانوں گل دی سمجھ کوئی نہیں آئی؟ نبی دیاں دھیاں دے کی لینے نیں؟ تے میں غسل کرن گیا سی، وضو ہے سی میرا پہلے وی۔ میں غسل کرن گیا سی، میں پاک گھر دیاں پاک بچیاں دے ناں لینے نیں۔ تے جیہڑے پی کے لیندے نیں، تے تھلے والے آہندے نیں سبحان اللہ، میں کہا تہاڈے اُتے وی سبحان اللہ۔ ایہہ سنیاں دا مزاج اور عقیدہ نہیں ہے۔ میرے پاک نبی دے پاک غلامو، جدوں احمد رضا دے پاک جانشین وضو کر کے، تہجد دے نفل پڑھ کے، اپنے ابے کولوں ایمان تے عقیدہ سکھیا، جدوں جا کے کسے بندے نے پچھیا نبی دیاں بچیاں دے ناں کی نیں، آپ گھر جا کے وضو کر کے، فیر غسل کر کے، اچھے کپڑے پا کے، خوشبو لگا کے، فیر آ کے تے عزت نال ناں دس کے سانوں سنیاں نوں ایمان تے عقیدہ دینا چاہندے نیں۔ آپ ایہہ فرمانا چاہندے ہونے نیں، دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار علی دے بچیاں دا۔ ہر بندہ بولے، ہر بندہ بولے، دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار علی دے۔ بھنگی تے چرسی نوں کی پتہ علی دے گھر دی شان کی اے؟ چوری تے ڈاکو تے زنائی نوں کی پتہ علی دے گھر دی شان کی اے؟ تے جس نے پاک ماں دا پاک دودھ پیتا ہوئے، جس نے پنج ٹائم مصلے دے اُتے کھلون دا ول سکھیا ہوئے، جس نے اپنے متھے نوں سجدہ زیور عطا فرمایا ہوئے، او بندہ بولے گا تے بول کے آکھے گا، جیندا پنج تن نال پیار نہیں، جیندا پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے دا اعتبار نہیں، جیندا پنج تن نال۔ انج تے نہیں مزہ آوے گا میرے سنیو، انج بولو میرے پاک علی نوں پتہ لگے میرے مرید پڑھدے پئے نیں۔ سنی بولے، میرے پاک علی نوں پتہ لگے، سنی بولے۔ نجف تک تیری آواز جاوے، میرے پاک علی دے پاک گنبد تک تیری آواز ٹکراوے اور جا کے آکھے، مولا اپنے پنڈ چ بہہ کے تہاڈا نوکر اپنی زبان کھول کے عقیدہ پیش کر کے آہندا پیا سی، جیندا پنج تن نال پیار نہیں، جیندا پنج تن نال۔ انج میرا سنی بولے، انج مٹھے لہجے نال بولے، انج پیار نال بولے۔ کربلا تیری آواز جاوے، غازی عباس دے گنبد تک ٹکراوے، میرے پاک حسین دے گنبد تک ٹکراوے، جنت البقیع جاوے، زہرا پاک دی تربت دے قدم چمے اور بول کے آکھے، حسین تہاڈے پتر، تہاڈے غلام، تہاڈے نوکراں پنڈ چ بہہ کے اعلان کر کے آہندے پئے نیں، جیندا پنج تن نال پیار نہیں، جیندا پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے دا اعتبار نہیں، لکھ نفل نمازاں پڑھ بھاویں لکھ نفل نمازاں، پڑھ بھاویں لکھاں لمے سجدے، کر بھاویں، جے توں آلِ نبی دا دشمن ہیں، تیرا بیڑا ہونا پار نہیں، جیندا پنج تن نال۔ بولو سنی بول، میرے داتا صاحب نوں پتہ لگے۔ سنی بولدا پیا، میرا جملہ سنے، داتا صاحب نوں پتہ لگے۔ حسن دا پتر داتا خوش ہووے۔ اج ساڈے مرید بول کے پڑھدے پئے نیں، تیری راہ ایتھوں جاوے، بغداد تک جاوے۔ حسن دے پتر غوث اعظم نوں پتہ لگے۔ تہانوں جملے دی سمجھ کوئی نہیں آئی۔ ایتھوں ٹرے لاہور جاوے، داتا صاحب نوں پتہ لگے، حسن دے پتر نوں پتہ لگے۔ کیندے پتر نوں؟ ونڈ کو نہیں آئی ابھی پوری تقریر ہے کہ جو ٹائم بنیا تے۔ اسی مننے آں، میں کہتے آ گھر لڑدا ای، اے حسن دا گھر وڈدا ای۔ ایتھوں بولے سنی، ایتھوں بولے سنی، داتا صاحب نوں پتہ لگے میرے حسن بابا دے نوکر بہہ کے پڑھدے پئے۔ ایتھوں سنی دی آواز جاوے، بغداد تک جاوے، اور جا کے غوث اعظم عبد القادر جیلانی الحسنی والحسینی آپ دے گنبد نوں ٹکراوے، اور غوث پاک فرمان، بابا حسن ویکھو، اج فلاں پنڈ دے اندر تہاڈے نوکر بول کے اے ونڈ کر کے دسدے پئے نیں، کوئی ادھی اہلِ بیت نوں مندا ہے۔ اے سنی بہہ کے اعلان کردا پیا ہے، سنی حسین دے پتراں دا وی غلام ہے، سنی حسن دے پتراں دا وی غلام ہے۔ سمجھ آئی؟ اے سنی بولدے، انج بولے تے سنی بولدے۔ تے جیہڑا ملائی دیوے نا دودھ صرف آ تھر لا کے، ڈاکٹر آہندا ہے تھر توں بغیر دودھ پینا ہے۔ اے جیہڑے سمجھدار بندے نیں جنہاں نوں مسئلہ ہے نا معدے دا، ڈاکٹر آہندا بھئی جی دودھ پی لو، لیکن اتوں تھر چکنائی توں بغیر پیویا جے۔ اے تہانوں ملائی کھوا کے ڈا لیندے نیں۔ آ جا، آ جا، آ جا، توں آکھیں سوہنیا برگر کھانا ہے تیرا، پر اسی کھول کے ویکھنا ہے وچ کوئی دو نمبر شے تاں نہیں پائی ہوئی۔ تے جدوں چیک کر لو ہر شے کے، مڑ بھاویں 10 کھا جائیں، مسئلہ بندا ہی کوئی نہیں۔ میرے نبی دا غلام سنی بولدا ہے، اسی بولنے آں، داتا صاحب وی ساڈا بول سن کے خوش ہوندے نیں۔ جدوں سنی بول بولدا ہے، بابا فرید سن کے خوش ہوندے نیں۔ جدوں سنی بول بولدا ہے، میرے بابا فرید دے مرشد خواجہ معین الدین سن کے وی خوش ہوندے نیں۔ اور آپ فرماندے ہو کہ آؤ ساڈے غلاماں دا عقیدہ ویکھو، کوئی نبی دی ادھی اہلِ بیت نوں مندا ہے، سنی بخت والا نبی دی ساری اہلِ بیت نوں مندا پیا ہے۔ سنی اپنے ایمان تے عقیدے دا اظہار کر کے اے جملے بول کے اختتام کردا ہے، جیندا پنج تن نال پیار نہیں، جیندا پنج تن نال، جیندا پنج تن نال۔ تہانوں سمجھ کوئی نہیں ہے میرے اشارے دی۔ جیندا پنج تن نال۔ اے پنڈاں دے بندیاں نوں سمجھ آؤنی چاہیدی دا کی مطلب ہوندا ہے۔ جیندا پنج تن نال پیار نہیں، جیندا پنج تن نال۔ پنج تن پاک کون ہے؟ میرے پاک نبی۔ دوجی جگہ تے میرے پاک علی، تیجی تھاں تے میری پاک سین سیدہ زہرا، چوتھے مقام تے امام حسن مجتبیٰ، چوتھے مقام تے امام۔ جیہڑا حسن پاک دا منکر ہے، میرا نبی اوہدے اتے راضی نہیں ہووے گا۔ جیہڑا میرے حسن دا منکر ہے، نبی راضی نہیں ہووے گا۔ جیہڑا میرے حسن دے بچیاں دا منکر ہے، جس نے حسن دے پتراں نوں منیا کوئی نہ، زہرا پاک نے راضی کوئی نہیں ہونا۔ جیہڑا حسن دی اولاد دا غلام ہے، اوہدے تے نبی وی خوش ہون گے، نبی دے علی وی خوش ہون گے، زہرا پاک وی خوش ہون گے، میرا حسن وی خوش ہووے گا تے میرا حسین وی خوش ہووے گا۔ اوہی بندہ بول کے آکھ سکدا ہے، جیندا پنج تن نال پیار۔ حسن دی اولاد دا منکر نہیں بول سکدا، حسن دی اولاد دا منکر نہیں بول سکدا، حسن دی اولاد دا منکر ایتھے نہیں بولدا۔ جیہڑا حسن دے پتراں دا وی غلام ہے، حسن دی ساری آل دا غلام ہے، او بندہ بول کے آکھ سکدا ہے، جیندا پنج تن نال پیار نہیں، جیندا دا پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے دا اعتبار نہیں۔ لکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھاں لمے سجدے کر بھاویں۔ اک گل آ گئی، میں کہیا تہانوں دس ہی دیواں۔ پہلے سوچیا کل تے رکھاں، مڑ آکھیا کل ہور کر لاں۔ لکھ نفل نمازاں، لکھ لمے سجدے، بالم باؤرا۔ قرآن اٹھاوے جیندا دل کرے۔ اللہ فرماندا ہے، مثلہ کمثل الکلب، مثلہ کمثل، اوہدی مثال انج ہے جیویں کتا۔ اللہ آیت اے، مثلہ، اوہدی مثال ہے جیویں کتا۔ مثلہ کمثل الکلب، اللہ فرماندا کتے دی طرح اوہدی مثال ہے۔ اوہ بندہ کون سی؟ اس نے سجدے کر کر کے متھا گھسا چھڑیا سی اور پتھر چ ٹویا پا چھڑیا سی۔ تہاڈے چوں کسے نے مسیت دے فرش تے ٹویا گھتیا؟ اس نے سجدے کر کر کے پتھر چ ٹوئے پا چھڑے۔ اک دن اس نے کسے ولی دے بارے غلط جملہ بولیا، بلکہ جملہ وی دس دینا، تھک تے نہیں گئے؟ بالعم باعورہ، بنی اسرائیل دا عالم دین، بہت بڑا عالم دین اور مستجاب الدعوات، جیہڑی دعا کرے، انج نہیں سی کردا تے قبول ہوندی سی۔ انج کردا ہے نا، انج کردا نا مولوی تے مڑ آہندا اللہ قبول کرسی۔ اوہ اس لیول تے سی، انج کردا سی تے انج توں پہلے قبول ہوندی سی۔ جس دا دل کرے قرآن اٹھا کے پڑھے۔ کمثلہ کمثل الکلب، مثلہ کمثل الکلب۔ ایہدی تشریح پڑھے، ایہدی تفسیر پڑھے۔ سجدے کر کر کے ٹویا پا چھڑیا پتھر وچ۔ پتھر وچ ٹویا پانا سوکھا ہے؟ ڈھیر اوکھا ہے، ساتھوں صف نہیں گھسدی۔ جاندے جو کوئی نہیں۔ تے یزید آہندا آ مسیتے نہیں جانا، تے حسین آہندا آ میں مسیتے گھل کے چھڈنے۔ ہن سوچ لیا جے کینوں راضی کردے رہندے۔ ہن کوڑی گل آئی تے ہن جر گئے ہو تسی، ہیں؟ وسدے رہو۔ معدے تہاڈے وی پیڈے نیں۔ یزید آہندا میں مسیتوں کڈھنے نیں، تے حسین آہندے میں مسیتے گھلنے نیں۔ کیندی مننی ہے؟ ویکھو میرے منہ تے میں نہیں دا لیندے پئے۔ ایہہ مسیت تہاڈی ہے، مینوں پتہ ہے کتنے نمازی ہوندے۔ تے ایہہ کیہڑا سارے اس پنڈ دے نیں؟ جیہڑے باہروں آئے ہو، مینوں تہاڈا وی پتہ ہے۔ اسی جا کے مسیتاں دے تالے کھولی دے نیں، وچ بکریاں دی مینگناں ہوندیاں نیں پئیاں ای۔ جیہڑے اسی حسین نوں ووٹ دتے۔ کجھ سوچیا کرو تے مڑ آپے معاملات اللہ وی کجھ حل کر چھڑدا۔ آکھو سبحان اللہ۔ سجدے کر کر کے ٹوئے پا چھڑے نیں۔ دعا کردا ہے، انج توں پہلے اللہ مندا ہے۔ اک دن اک بندہ آیا، اوہنے کہیا، دعا کر، جیہڑا فلانا بندہ ہے، اوندا مسئلہ خراب ہو گیا۔ اوندے دل وچ کوئی دولت دی لالچ آئی، کوئی ہوس آئی، جو وی آئی ہے، اوہ پوری اک سٹوری ہے، لمبی ہو جانی ہے۔ اس دعا کیتی، اللہ تعالیٰ نے اوندی ساری دولت، اوندی ایمان the power اوتھے ہی مکا چھڑی۔ اللہ فرمایا، لے ہن تیری مثال ہے کتے ورگی، جیویں کتا کسے کھاتے دا نہیں، توں وی کسے کھاتے دا نہیں۔ اللہ سوہنیا، اس نے سجدہ کر کے ٹویا پایا ہے، اس نے زمین وچ نشان پا دتے نیں، متھے گوڈے گھسا چھڑے نیں، اک گل پچھے توں چھڈ دتا ہے۔ اوہ وی نبی دے بارے نہیں سو کیتی، اک نبی دی امتی دے بارے کیتی سو۔ تے اللہ فرماندا ہے، جیہڑا میرے ولی دے بارے بک بک کرے، مینوں اوہ بندہ چنگا لگدا نہیں۔ جیہڑا بک بک ولی دے بارے کرے، اوہ رب نوں چنگا نہیں لگدا، جیہڑا علی دے بارے کرے۔ تسی مل کوئی نہیں پایا۔ اسے گل دے اُتے سنی اپنا ایمان تے عقیدہ پیش کردا ہے، لکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھاں لمے سجدے کر بھاویں، جے توں آل نبی دا منکر ہیں، تیرا بیڑا ہونا پار نہیں۔ سنی بول کے آکھے، جیندا پنج تن نال۔ اچا بول سنی، اچا بول، جن دا پنج تن نال نہیں، جن دا پنج تن نال۔ اگر عقیدہ گنجائش دے وچ، اگلا جملہ وی سن لو، جیہڑا چونہہ یاراں دا یار نہیں، جیہڑا چونہہ یاراں دا یار نہیں، اوہ وی جنت دا حقدار نہیں۔ سنی تیری سوچ نوں سلام اے، جیہڑا چونہہ یاراں دا یار نہیں، جیہڑا چونہہ یاراں دا ہے۔ اوہ منکر جیندے دل اندر تے نہیں پیار صدیق ولی دا، تے اوہ وی دین ایمان توں خالی۔ تے جیہڑا منکر عمر زرعی دا، تے جنت کدے اوہ نہ جاسی۔ جیندے دل وچ نہیں پیار عثمان غنی دا، تے اعظم اوہ وی پکا کافر، جیہڑا نہیں حبدار علی دا۔ جیہڑا چونہہ یاراں دا یار، اچا بول سنی ہتھ لہرا کے، جیہڑا چونہہ یاراں دا یار نہیں، جیہڑا چونہہ یاراں۔ ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، تے ساڈے حال تے کرم ہزار تھیسن۔ صدیق، عمر، عثمان، علی، ساڈے حامی چارے یار تھیسن۔ تے ہوسی قہر دی گرمی وچ محشر، تے اودوں جلوہ گر سرکار تھیسن۔ جیندے سہرے سنی گاندے ہن، اوندے لب ہلسن، بیڑے پار تھیسن۔ تے جدوں سنی دا بیڑا پار ہووے گا، سنی بولدا جائے گا اور آہندا جائے گا، جیہڑا چونہہ یاراں دا یار نہیں، جیہڑا چونہہ یاراں دا یار نہیں، اوہ جنت دا حقدار نہیں، جن دا پنج تن نال۔ سانوں کی دسنا بھئی اہل بیت نال کیویں پیار کریدا۔ سنیاں توں سوہنا نہ کوئی کر سکدا اے تے نہ کسے کیتا اے تے نہ کسے کرنا اے۔ میں وضو کر کے بیٹھا، تے جیہڑا مولوی پوے تہاڈا، انہاں دا قرآن لین کر وی وضو کیتا جے؟ پہلے پاک اے، ناں لیندا پیا پاکاں دا۔ پاکاں دا ناں لوے تے پاک لوے، تے بڑا پاک کر کے لوے تے تہاڈا سننا وی قبول اے، انہاں دا بہنا وی قبول ہو جاندا اے۔ علی دا ناں لوے تے بندہ ولی نہ بنے؟ وچ کوئی رولا تے ہے مڑ۔ تہانوں سمجھ کوئی نہیں آئی گل دی۔ نام علی دا ہر ٹائم جپے تے ولایت ویہڑے وی نہ وڑے، مسئلہ تے ہے۔ بندہ علی علی کرے تے ولایت کنڈ وی نہ ویکھے، مسئلہ تے ہے۔ اوئے جھلیا، آ سنیاں دا ویہڑا تک، جتھوں تکیں گا، اس پاسے جائیں گا، اک پاسے بابا فرید نظر آئے گا، اک پاسے تکیں گا، سید مہر علی کھلوتا ہووے گا، دوجا پاسا تکیں گا، پیر سیال کھڑا ہووے گا، اک پاسا تکیں گا، پیر جماعت علی شاہ محدث علی پوری کھڑا ہووے گا، اک پاسا تکیں گا، تینوں سلطان باہو نظر آوے گا، اک پاسا تکیں گا، خواجہ معین الدین نظر آوے گا، دوجا پاسا تکیں گا، عارف کھڑی نظر آوے گا۔ جس پاسے جا کے چیک کر لے، جتھے دل ای جا کے چیک کر لے، تیرے ویہڑے بھنڈ تے مراثی ہون گے، ساڈے ویہڑے اللہ دے ولی۔ انج علی علی کیتا کرو۔ کل فیر کراں گے، عشاء توں بعد ہی ہو جانی اے کہ پہلے صحیح اے؟ میں کوئی نہیں مسئلہ، میں شام کول آ جانا، تساں جس لئی آکھیا تہانوں سنا دیاں۔ تے کوئی پیسے دا مسئلہ وی نہیں۔ ہاں جی، اسی کوئی نہیں 50، 50 لکھ لیندے۔ گلاں وی تسی سنی بڑے سنیندے ہو۔ تے میں کہیا ٹھیک اے جی، مڑ کوئی شے کھنڈ وی وچ، کوئی کوڑی شے وی، انگور کھٹا وی آ جاندا اے۔ گلاں تسی کردے او بڑیاں، تے اسی سندے رہنے آں۔ جیہڑا تسی سانوں دیندے او، تہانوں وی پتہ، سانوں وی پتہ، کیوں بندیاں کیوں لامھے بنائی رکھے؟ ملک 50-50 لکھ دیندا داندیاں دا، جگرے والے نہیں۔ آکھو سبحان اللہ۔ میرے سارے بھائی مل کے اپنی زبان کھول کے امام حسین دی بارگاہ چ اپنا عقیدہ پیش کے آکھن، مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام۔ جس نے حق کربلا کا ادا کر دیا، اپنے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن لاکھوں سلام، مصطفیٰ جانِ